میرے نبی فرما دینے والذی نفسی بیدی اس ذاتی قسم ہے جدی ہاتھ دے اندر محمد دی جانے میرے نبی فرما دینے اگر میں اس کھجور دی ٹہنی نو اپنے سینے نال نال آندا قیامتیاں دیواراں تک انہیں بچے دی طرح روندا رہنا سی قیامتیاں دیواراں تک اس کھجور دی ٹہنی نے بچے دی آواز اندر قیامتیاں دیواراں تک روندا رہنا سی اپنے نبی دے نال کنیاں کو بے وفائیاں کریں گا دس ہمیں کنیاں بے وفائیاں کر رہے ہیں سی اپنے نبی دے نال جس نبی دا پتھر بھی حیا کر دینے درخت بھی حیا کر دینے اللہ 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 او سارا جاگی او دتا بیدار وکھیا او سارا جاگی او دتا بیدار وکھیا ربا تیرا نبی نال پیار وکھیا سارا جاگی او دتا بیدار وکھیا ربا تیرا نبی نال پیار وکھیا